بٹھنڈا حاجی رتن دا، بٹھنڈے توں بڑے میسج آئے، بندے آکھن ساڈا علاقہ حاجی رتن۔ پہلے دلی توراں دی تے فیر لئی چوہانا۔ ہاں جی۔ کیوں بلیا، جیہڑا مزہ روٹی کھان دا ایتھے بہہ کے، اوہ فائیو سٹار ہوٹل چ وی نہیں آیا۔ نہیں ہیگا۔ انجے گل ہے کہ نہیں؟ اللہ پاک نے نعمت ہی ایسی بنائی آ جیہڑی مربعاں چ۔ تاں ہی تینوں ایتھے پایا۔ بلے نوں ایتھے چور ٹکردے روز۔ بلے نوں چور روز۔ اللہ ہی مینوں بچائی جاندا۔ بلے تینوں سٹے نہیں؟ نہیں بلے، اک واری تینوں پچھیا وی چوراں نے اوہ سڑک تے جدوں، کون کہندا پانی لے آیا، ویس دا پانی لایا اوہناں کیہا۔ ویس دا وی لایا تے اوہ اوندا کالے دا وی مینوں ٹکرے اودوں جدوں آ مردی مائی۔ ہاں۔ اودوں اوتھے اگ وی سیکی نال میرے بہہ کے۔ چوراں نے نال بہہ کے اگ سیکدے رہندے نیں تیرے کول۔ جھوٹ کاہدا یار؟ اوہ بندے یار دیندا، دو بندے جیہڑے نیں اوہ ایہدے کول نہیں آؤندے۔ اوہ دو نہیں آؤندے۔ اوہ بندے جیہڑے کول نہیں آؤندے، اوہ پنڈ دے نیں۔ نہیں، بندے کماد چکن والے نیں۔ کماد، کماد چکدے ہون گے۔ ریڑھے روڑھے تاں ہے نہیں۔ تے موٹر سائیکلاں تے وی چلا ہی جاندا، چار چار پنج پنج۔ تر کے آؤندے، تر کے۔ پچھے لکایا ہوئے۔ یار، موٹر سائیکل دی تاں آواز ایہنوں آؤنی ہے نا۔ میں نا تر کے آؤندے آ، موٹر سائیکل ہے ہی نہیں اوہناں دے کول۔ لایا ایسے دوار چوں حاجی دا میرا وی تراہ کڈھیا مصلیاں نے۔ اوہ بڑھی لے کے آئے سی۔ نہیں، نہیں، مصلی سی۔ بڑا کماد چدھیا اوتھے شریف دا، اوتھے اک دم بڑیاں گالاں کھوتی دا۔ کی کرن گیا، اک برکی دا مار۔ ایہہ بعد چ مٹھا لویں اتوں۔ ہاں۔ بوٹیاں دا سواد آ۔ یار توں چنے کھا ہاں، پوڑی نال، پوڑی نال چنے کھا۔ پوڑی نال چنے کھا توں۔ آہو۔ یار کاواں نوں وٹا مار۔ اوہ کاواں نوں وٹا مار، چگ گئے سارے۔ روٹی چھڈ کے کاواں نوں وٹا مار۔ روٹی کھا لا۔ اوہناں نوں وی کھاون دے، آپ وی کھاؤ۔ تینوں دسیا نہیں، تیری بانہہ ٹکا دینی بچے باہر۔ ایہہ شاپر وے کتھوں ٹنگنے؟ ایہہ شاپر چاہے ویری ٹنگ گیا۔ ایدھر شاپر نہیں ٹنگے ایہدے وچ تے آہ ساری اوہناں پکے اگری کنک جیہڑی، اوہ اگری کنک کاواں نے پٹ چھڈی۔ توں کیوں نہیں ٹنگے؟ میں آیا ہی نہیں مربے۔ تایا اپنا کماد چھلدا پیا، تسیں ویکھیا ہونا تائے نوں ویڈیوز دے وچ میرے نال۔ کافی بہت ساری شاعری وی کردے نیں، گلاں باتاں وی سناؤندے نیں بابا جی۔ گرمیاں دے وچ اسیں مجھاں وی چاردے ہوندے سی، مجھاں دیاں ٹپاں وی دیندے، چراؤنیاں چاہیدیاں نیں کہ نہیں۔ تے تائے نال تہاڈی ملاقات کراؤنے آں۔ آہ بندہ اگ بالی بیٹھا ہے۔ واہ، کر لے کجھ، کر لے، تھبا پٹھیاں دا وڈھ نا تے بھج پینا پنڈ نوں۔ آہو۔ آہو کی؟ ایویں ہی ہے۔ اگ سکا یار جھٹ کے۔ آجو بابا جی، سناؤ۔ خیر اللہ دی۔ کی کری جاندے؟ آہ کماد چھلنے گنے چوپی جانے آں، ہور کی کرنا جی؟ اچھا۔ ہاں۔ آپ وی چوپی جاندے نیں کہ گاں مل چ وی گھلدے نیں کوئی؟ اوہ مل دے وچ جیہڑا بچیا بچیا مل چ گھل دیندے۔ مل چ گھل دیندے۔ ہاں۔ صحیح ہے۔ ہور بابا؟ خیر اللہ دی۔ تگڑا؟ ہاں۔ رت بڑی سوہنی لگی، ماہ مگھیا پورا۔ ہاں۔ ہاں؟ ایہہ کیہڑا علاقہ آ گیا؟ ہاں؟ اگوں کیہڑا علاقہ ہے؟ کدھروں؟ اودھر جیہڑا۔ اودھروں؟ ہاں۔ ایہہ آپاں ویڈیو بناؤندے پئے، اودھر ہے اپنا، اوہ حصار والے بیلی۔ ہاں۔ حصار والے جیہڑیاں گلاں سناؤندا، کتھوں دی شاعری سنائی سی، کرنولی۔ ہاں۔ دینوں مول نہ ڈولی گئیاں قانوناں دور میاں۔ کرنولی ہے دینوں مول نہ ڈولی ہے، وچ ورلے وانجھے سور میاں۔ ہاں۔ رڑیانہ ہے منے حکم روانہ، دلیں جنہاں دے نور میاں۔ سنگیاں دے وچ دین نغارہ تے گئیاں قانوناں دور دور میاں۔ بلے بلے۔ شام دین دے خیش بھاٹو آں، وینی وال ضرور۔ وینی وال ضرور میاں۔ اوہ بٹھنڈا حاجی رتن دا، بٹھنڈے توں بڑے میسج آئے، بندے آکھن ساڈا علاقہ حاجی رتن ساڈے کول ہی، اسیں جانے ہوندے آں دربار تے۔ ہاں، بندے دسدے سن۔ دلی وچ ہے نظام دین اولیاء تے سرسے ابو شکور۔ ابو شکور۔ بٹھنڈا حاجی رتن دا تے بلھے شاہ قصور۔ ہاں۔ بابا اک محمد پور وچ میاں وسدا تے وچ حصار حضور۔ آئے ہائے، واہ۔ محنت کرنی ہے محنتیاں تے ہے گھتنی ہے رب قبول۔ قبول۔ اک بابا سنایا سی اوہ شہر بٹالے چ مشیناں روڈیاں۔ ہاں۔ اوہ سناویں نا اک واری۔ شہر بٹالے چ مشیناں روڈیاں تے نکا نکا کترا سنہری ڈوڈیاں۔ سنہری ڈوڈیاں۔ پنڈ پنڈ کھاندیاں نیں کھلن جوگیاں تے جٹ لاوے دتھے چوڑا لاوے گوڈیاں۔ ایہہ نکڑیاں نیں نوکراں دے بھا دیاں مشیناں روڈیاں۔ اچھا، آپاں ایتھے چوڑا کہہ لینے آں نا، لفظ چوڑا بول لینے کسے نوں وی۔ انڈیا دے وچ پابندی اے ایہدے تے۔ چوڑیاں رل کے کیس کیتا وی سانوں بندہ کوئی چوڑا نہ آکھے۔ اوہ بندے تے پرچہ ہو جاندا۔ ہاں۔ ہور بابا، تگڑا فٹ؟ خیر، خیر۔ چلو۔ دو ڈھگیاں والے گڈے جیہڑے نیں ہن تک ختم ہی ہوندے جا رہے نیں نا۔ ساڈے احمد نے رکھیا ہویا، کیوں چودھری؟ آہو۔ پنڈوں جیہڑا نکلدا ایڈی سپیڈ نال آؤندا کہ پتہ نہیں ایہنے کی کر دینا۔ آہو۔ ایتھے آ کے دو پوڑے اگاں دے پہلے بابے نے بنائے ہوندے نیں، تائے نے۔ لد کے چلی پنج ہوندا ہے۔ تلی اگ سیک رہیا۔ کیا رت لگی اے ماگھ دی، ہیں؟ کی آکھے؟ اگ دی بنا لینے آں، تیری بنا لینے آں پہلاں۔ آہ ساڈا جی ٹلی جٹ۔ ایہدے ول ای آؤندا پیا میں۔ ایہہ ساڈا جی کبڈی دا پلیئر اے ماشاءاللہ۔ فی الحال تاں نیشنل کھیڈ رہیا تے انشاءاللہ آؤن والے ٹائم دے وچ انٹرنیشنل وی کھیڈے گا جے ایویں محنت کردا رہیا تاں۔ تے لگ رہیا سانوں بہت چھیتی انشاءاللہ کینیڈا آوے گا کھیلن واسطے۔ تیری گل نئیں میں کردا پیا، توں ایویں ہسی جاؤ نا، تیری نئیں میں کردا پیا، میں اوہدی کردا پیا۔ ایہہ پہلوان اے ساڈا چودھری شفقت ہنجرا۔ ڈولا وکھا یار، کوئی شے وکھا، پتا لگے پہلوان اے منڈا۔ ہیں؟ ڈولے لکے پئے نیں ہن۔ ڈولے بن جان گے۔ ہیں؟ اوئے دلی توراں دی تے پھیر لئی چوہانا۔ اے بابا، دوبارہ شروع توں، میں تیرے کول آؤنا۔ پہلے دلی توراں دی تے پھیر لئی چوہانا۔ ہاں جی۔ مامے کولوں ایہہ کھوہی بھنیویں، ایہہ کر کے زور دکھانا۔ کر کے زور دکھانا۔ دلی کھوہ لئی سی۔ ہاں۔ ہاں، بلے۔ ایہہ دلی وچاری دی قسمت ماڑی اے۔ میں قسمت کیوں ماڑی؟ جیہڑا دلی جتی، اپنے پنجابیاں نے پنج ست واری جت لئی۔ ہاں۔ دلی دے وچ نظام الدین اولیاء۔ نظام الدین اولیاء۔ ویسے جنگ جیہڑا بادشاہ وی ہوندا سی، یا دلی بہندا سی یا لاہور بہندا۔ تخت۔ ہاں، دارالخلافہ سی لاہور، دلی۔ ٹھیک آ مترو، ساڈا ٹلی جٹ اگ بال کے بیٹھا ہویا۔ ایہہ رونق میلے نیں بابے پنڈاں دے۔ تے نال نال اپنا کم، نال نال شغل میلے، ہاسیاں کھیڈیاں۔ ہور ٹلی جٹ، کوڈی کھیڈ رہے آ کہ نئیں؟ کھیڈ رہے۔ کھیڈنا کوڈی؟ اچھا، چلو صحیح آ۔ چلو بابے، میں روٹی دین آیا سی یار مربے، تے ہن چلے آں پنڈ۔ بابے نال تھوڑی ویڈیو بن گئی، بابے نال بہت ٹائم ہو گیا ویڈیو نئیں سی بنی۔ تے اج واہوا دناں بعد ٹائم لگیا، کیونکہ تھوڑا بابا وی بزی رہندا، مصروف رہندا، رجھیا رہندا کماں دے وچ۔ نئیں بابا، جیہڑی واللہ تیرے نال ویڈیو بنائی دی نا، دنیا ویہندی اک واری۔ اچھا۔ ہاں، 8-8، 9-9 لکھ بندہ ویکھدا۔ ادھار کاہدا، پیسیاں دا؟ او نئیں او یار۔ جیہڑے ویڈیو ولوں آؤندے نیں اوہی۔ ہاں۔ او میں کہیا بھئی ہے کہ وہاں ادھار ای ہو گئی۔ نئیں نئیں، ہے جی، ہے۔ چلو بس فیر ٹھیک اے۔ ہاں، وادھو خرچہ۔ ہاں۔ ہاں، کوئی نئیں رولا۔ صدر علی دے فیر نقشہ فیر نئیں دتا اوہناں نے مڑ کے؟ صدر علی اوہ گل کردے ہوندے نیں، منڈے رابطے چ نیں۔ ہاں۔ اوتھے کدی جان آؤن تے فیر ویڈیو کال کر لیندے ہوندے نیں، وکھا دیندے نیں۔ چل۔ اگے اوہناں پوری ویڈیو بنا کے اودوں گھلی۔ علی صدر۔ علی صدر، ضلع حصار، تحصیل فتح آباد۔ ہن آ گیا تحصیل رتیا رام چ۔ ہن تحصیل نئیں جی، ہن آ اپنا اوہی ضلع بنا تا اوہناں نے۔ آہو، جیہڑا فتح آباد ضلع۔ فتح آباد ضلع بنا تا اوہناں نے۔ ہاں۔ کی آہنا؟ کچھ نئیں، میں تینوں آہندا، کچھ وی نئیں آہندا۔ آلو پور۔ آلو پور۔ بابا راضی رہندے، بابا۔ ریاست پٹیالے چ آ جاندے سی نا۔ ہاں، پٹیالے چ۔ ہاں جی، ہنگنا تے آلو پور۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ ریاست پٹیالہ آ گیا۔ اچھا، اچھا۔ حصار نئیں۔ ہاں۔ تے پانی پت جیہڑا اے نا، ہاں، ہاں۔ کرنال۔ ہاں جی۔ اوہ ضلع حصار وی آندا۔ ضلع حصار چ۔ ہاں۔ ایہہ پانی پت دی لڑائی بڑی مشہور اے، آہندے نیں جنگ بڑی وڈی ہوئی سی پانی پت۔ ابراہیم لودھی نے۔ اچھا۔ ایہی مترو میں تہانوں دسدا ہوندا کہ نہ اپنا ولاگ اے تے نہ اپنی ایکٹنگ اے۔ اپنیاں گلاں نیں، کجھ دل آئیاں، کجھ من آئیاں۔ تے جو سارا دن دے وچ واپردا کردے آں آپاں، اوہی اے، اوہی تہاڈے نال سانجھا کردے آں۔ باقی جیوندے وسدے رہو تے پنجاب پنجابیت نوں پیار کردے رہو، ماں بولی نال جڑے رہو، اور جتھے کتے وی ماں بولی نوں یا ساڈے ورثے نوں، وسیب نوں تہاڈی لوڑ پیندی اے تے ہکاں ڈاہ کے موہرے کھڑ جایا کرو۔ اسیں اج اینی جوگے نئیں آں، کیونکہ جیہڑی پاور ہوندی اے نا، لوکاں دی ہوندی اے۔ تہاڈے کول کلی خالی پیسہ ہونا یا تہاڈے کول خالی بولن دا ڈھنگ ہونا یا تہاڈے کول کچھ وی ہونا، اوہ کوئی معنی نئیں رکھدا جد تک تہاڈے نال لوکائی نئیں جڑدی، جد تک تسیں پارلیمنٹ دے وچ نئیں بہندے، اودوں تک ایہہ جیہڑیاں چیزاں ہوندیاں نا، سفل نئیں ہوندیاں۔ سو ساڈا سفر اودھر نوں ای اے کہ ساڈے نال لوکائی جڑے، اسیں پارلیمنٹ چ بہیے اور اسیں اپنی ماں بولی the case جیہڑا اے، اوہ اوتھے کھڑ کے لڑ سکیے پارلیمنٹ دے وچ کہ ہاں بھئی، اوتھے بل دئیے، بل منظور کروائیے، بحث ہووے، گل ہووے، باقی صوبیاں وچ زبان پڑھائی جاندی اے تے پنجاب چ پنجابی کیوں نئیں؟ سو ایہہ ساریاں چیزاں ہولی ہولی وقت دے نال نال جیہڑیاں نیں جڑدیاں رہن گیاں انشاءاللہ۔ جدوں کتے پہلے اسیں بولنا شروع کیتا سی تاں اوس سمیں دے وچ بہت گھٹ لوک بولدے ہوندے سی، بہت گھٹ، بلکہ ہے ای نئیں سی۔ I think جدوں میں بولنا شروع کیتا سوشل میڈیا راہیں، تے نوجوانی وچوں کوئی وی منڈا سامنے نئیں سی آؤندا کہ جیہڑا ہک ڈاہ کے ماں بولی دی بول رہیا، کلچر دی بول رہیا، یا پنجاب دی جیہڑی ونڈ کیتی جا رہی ہے پاکستان دے وچ، لہندے پنجاب نوں دو ٹوٹے کیتا جا رہیا، چار ٹوٹے بلکہ۔ تاں اج ساڈے اینا بولن نال کہ لوک ہن جڑدے جا رہے نیں۔ ہن نوجوانی جیہڑی آ، ویکھدا ہناں سوشل میڈیا تے، ٹک ٹاک تے، انسٹاگرام تے، فیس بک وغیرہ، تاں جرات بہت ہے۔ نوجوانی بڑی مطلب کہ چادرے وی لاؤن لگ پئی ہے ویکھ کے، بولن وی لگ پئے نیں منڈے، گل وی کرن لگ پئے نیں، جھاکے وی لہہ گئے نیں، شرماں وی لہہ گئیاں اور پنجابی بولن وی لگ پئے نیں۔ تاں ایہہ ساڈے واسطے بہت وڈی اچیومنٹ ہے کہ ہولی ہولی ساڈی جیہڑی پنجابی قوم ہے، اوہ اپنے ایدھر آ رہی ہے، اپنے ورثے ول۔ سو باقی کم انشاءاللہ، کیونکہ تحریکاں کدی وی دناں چ نہیں بندیاں، سالاں مہینیاں چ نہیں بندیاں، صدیاں لگدیاں تحریکاں بندیاں نوں۔ تحریکاں کدی ختم وی چھیتی نہیں ہوندیاں، اوہناں نوں ختم ہون تے وی یگ لگدے ہوندے نیں۔ تے ٹھیک ہے، سو تحریک انشاءاللہ بنے گی، جڑے گی۔ اوہ جنگل دے وچ اگ لگ گئی، بڑی پرانی کہاوت تسیں سنی ہوؤگی کہ جنگل دے وچ اگ لگ گئی نا تے چڑی چونجاں بھر بھر کے پانی دیاں پاوے، تے اوہنوں کسے نے پچھیا کہ تیرے چونجاں بھر بھر پانی پاؤن نال کیہڑا اگ بجھ جانی آ؟ اوہنے کہیا، اگ بجھے نہ بجھے، میرا بھجن والیاں چ ناں تاں نہیں آؤ، کھڑن والیاں چ ناں آؤ۔ میں کوشش تاں کیتی۔ سو اسیں، ساڈے کول جنا ہوندا، اسیں اونی کوشش تاں کر رہے ہاں۔ جنا ساڈے کجھ پلے ہیگا، اسیں لا رہے ہاں۔ الحمدللہ، اللہ کرم کروگا، انشاءاللہ اک دن پنجاب پنجابیت دا دور جیہڑا دوبارہ فیر آؤگا۔ جیوندے وسدے رہو پنجابیو۔ دل آئیاں گلاں تے من آئیاں گلاں تے منہ آئیاں گلاں۔ لو you, پیار دیندے رہو، لیندے رہو، جیوندے وسدے رہو۔